أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تطرد الذين يدعون ربهم بالغداة والعشي وجهه ما عليك من حسابهم من شيء وما من حسابك عليهم من شيء فتطردهم فتكون من الظالمين. تمام قسم دی تعریفات، کبریائی، بڑھائی، تسبیحات، تمجیدات اللہ رب رحمان دی ذات واسطے خاص نے. درود و سلام امام الانبیاء، محبوب کبریا، صدر العلا، شمس الضحیٰ، والی بطحا، آمنہ بلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے. اللہ رب العزت دا یہ بہت ہی بڑا احسان ہے، او دا فضل ہے کہ جس مالک نے سانو سارے جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے. جس آیت مبارکہ نو میں اس وقت تلاوت کیتا ہے، اللہ رب العزت دی پاک کلام دی سورت الانعام ہے. اس سورت دی آیت کریمہ میں تھوڑے سامنے تلاوت کیتی ہے. اس آیت دا شان نزول کہ آمنہ بلال پیکر حسن و جمال آپ علیہ السلام نے اپنے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین، جڑے لوگ ماڑے اور غریب سن، غربا سن، مساکین سن، یتیم سن، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے انہاں دی کفالت کی تھی اور پوری امت نو یہ درس دیتا کہ جڑے انسان غریب نے یا مسکین نے یا یتیم لوگ نے اس معاشرے دے اندر انہاں دی بھی کوئی حیثیت ہے وے، انہاں دا بھی کوئی مقام اور مرتبہ ہے. پیسہ جس انسان کو لے او دی عزت نہیں بلکہ انہاں لوگاں دی بھی بڑی عزت ہے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ دین جڑا سی نا، دین حضرت آدم علیہ السلام تو لے کے تے میرے تک اے ماڑے لوکاں دے شروع ہویا تے انہاں دی رہنا. آپ نے فرمایا کہ قرب قیامت تسی دیکھو گے زیادہ دین والے تانوں غریب تے ماڑے لوگ نظر آؤ گے. جنہاں کول پیسہ آ جاندہ وہ نہیں جی اس پاسے ہوندے، اپنی مرضی کرتے ہیں، شیطان پٹھے پاسے لا پیسہ ہے نا. تو آپ نے فرمایا قرب قیامت اے غریب تے ماڑے لوکاں جی تانوں دین نظر آئے گا. واقعات نہیں انجی ہے کہ تسی دیکھو گے اور دیکھ رہے ہو جڑے سوشل میڈیا استعمال کرتے ہیں کہ انہوں کمائی اوریانی اور فحاشی تے لوگ کس طرح کھواندے نے تے کس طرح پیسے خرچ کرتے ہیں. دین تے پیسہ خرچ کرن واسطے 100 بہانے کھڑن گے.
یہاں کا کام ہی یہ تو کرتے ہی نے، کوئی پیسے نہیں گے، پیچھا موڑ دیں گے، بھاوے کوئی اللہ کے نام پہ جا کے منگے، گلاں کریں گے۔ دوسرے مد مقابل اگر کوئی اوریانی اور فحاشی والی عورت نظر آئے یا کوئی مرد نظر آئے تو یہی لوگ جڑے نے وہ پیسہ لٹاندے نے۔ کل ایک بندے نے فیس بک اتنے انٹرویو دیتا، ایک اوریانی اور فحاشی پھیلان والی عورت، پتہ نہیں کی وہ مسئلہ بنیا، ساری دنیا بڑی غم منا رہی، انج نہیں سی ہونا چاہیے، یہ سی تے وہ سی، اور 15 لاکھ دے قریب وہ فالوور فیس بک اتنے، یوٹیوب چینل تے، کھلی کمائی تے پنڈ تھان تے رہن والی۔ انہیں آخیا جی دیکھو ساڈا حال، بنیاد پاکستان دی لا الہ الا اللہ تے بنی تے اسی پیسے دیکھو کتنے خرچ کرنے آ۔ ڈاکٹر اسرار دا نام لیا، علامہ ابتسام دا، جننے وڈے سکالر سارے انہیں نام لے۔ انہیں آخیا دیکھو جی یہاں دے فالوور تسی چیک کرو، کسی دا 6 لاکھ، کسی دا بڑی چھال مار کے 8 لاکھ، اس تو کسی عالم دین دا فالوور کوئی نہیں، اینے تھوڑے تھوڑے۔ بلکہ ایک نے نام لیا ڈاکٹر اسرار احمد صاحب، انہوں دا نام لیا، وہ صرف 3 لاکھ بندہ جنہوں انہوں دا فالوور سی۔ میں ساری عمر اس بندے نے اللہ دے دین دی تبلیغ کی تھی۔ اوریانی فحاشی والی عورت دیکھو 15 لاکھ، دین والا بندہ دیکھو دا فالوور ہی کوئی نہیں۔ پیسہ تیلا اسی انہوں کھوان تے بڑے ماہر، لیکن یہ مد مقابل اسی دین والے بندیاں اپنی نظراں کس حیثیت نال دیکھنے ساڈے سامنے وے، معاشرہ سامنے ہے۔ غریب دی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے مقام کیا دسیا، مساکین دا خیال اللہ دے نبی نے کس طرح دسیا، یتیم دی کفالت اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے کس طرح بیان فرمائی ہے، اج دے خطبہ جمعہ اندر میں بیان کراں گا۔ دعا کرو اللہ سانو سارے نو فلاحی دین والے اللہ کم کرن دی توفیق نصیب فرمائے۔ رب دا قرآن ہے، نبی پاک نے فرمایا سن لو، جیڑے لوگ غریب تے ماڑے نے نا، غریب تے ماڑے لوگ، نبی پاک نے فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ اینا غریبہ تے ماڑے نیک لوگانو، پیڑے لوگانو نہیں۔ کئی غریب اینے کو جاہل ہوندے نے، غریب ہونا عیب نہیں، غریب رہنا عیب ہے۔ اور تسی اپنے ہاتھ پیر مارو، تسی کمائی کرو، تسی سارا کچھ کرو، اللہ نے جدو ہر انسان نو فن دیتا ہے اس فن دے مطابق کام کرو۔ یہ تو نہیں بندہ ماڑا ہوئے گھر لتاں تے لت رکھ کے بہ رہے، یہ بات نہیں۔ غریب ہونا عیب کوئی نہیں، اللہ دی مرضی ہے، جنوں چاہے دولت دے، جنوں چاہے دولت نہ دے، لیکن اپنی استطاعت اپنے جسم دی طاقت کے مطابق کام کرو اور کام کر کے رزق حلال کھاؤ، اللہ نے حکم فرمایا ہے۔ تو نبی پاک نے فرمایا جڑے نیک لوگ ہون گے، متقی پرہیزگار، غریب تے ماڑے، نبی پاک فرماتے نے اللہ انہاں غریباں تے ماڑیاں نو 500 سال پہلا اللہ جنت دا داخلہ نصیب فرمائے گا۔ انی شان ہے غریباں دی اور ماڑے لوکاں دی، اللہ دے نبی نے بیان فرمائی ہے۔ رب دا قرآن اعلان کردا ہے کہ اے جڑے لوگ نے انہاں نو اپنی نظراں اندر حقیر نہ سمجھیا کرو، جو میں آیت مبارکہ سورہ انعام بھی پڑھی ہے۔ اور رب دا قرآن اعلان کردا ہے، اللہ فرماتے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، سارے درود پڑھو صلی اللہ، جدو نبی پاک دا نام ہے چوپ نہیں جی رہنا، پڑھو صلی اللہ، میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا۔ جڑے لوگ غریب تے ماڑے نے انہاں نو اپنی نظراں دے اندر حقیر نہ سمجھیا جے، سارے نو اعلان کر دیو۔ اللہ فرماتے نے ولا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی وجهه ما علیک من حسابهم من شیء وما من حسابك عليهم من شيء فتطردهم فتكون
من الظالمين وكذلك فتنا بعضهم ببعض ليقولوا أهؤلاء ومن الله عليهم من بيننا أليس الله بأعلم بالشاكرين. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول حضرت بلال بیٹھے نے، حضرت صہیب رومی بیٹھے نے، نبی پاک دے کول حضرت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ، سیدنا عمار بن یاسر، سیدنا انس بن مالک سلام اللہ علیہم رضوان اللہ علیہم اجمعین، سارے میرے پیغمبر دے ساتھی بیٹھے نے، نبی پاک دے سامنے اردا گرد جمع نے، ادھر مکے دے چودھری تے سردار نبی پاک کو لائے، مکی مسجد والے دیکھیا جے ان مکے والیاں نے میرے پیغمبر دے صحابہ نو کی آکھیا، اللہ دے نبی دے صحابہ دے بارے کنا بول رکھ دے سن، نبی پاک دے صحابہ نو کنج دیاں گلاں کر دے سن. اے سارے مکے دے چودھری آ گئے نے، آ کے نبی پاک نو آندے نے سونیا محبوبہ اسی تواڈے کول آنا چاہنے ہاں، تہاڈا کلمہ پڑھنا چاہنے ہاں، مسلمان ہونا چاہنے ہاں، پر سونیا محبوبہ ساڈے کول باہروں بڑے بڑے ملک دے سفیر آندے نے، بڑے بڑی دنیا سانو ملن واسطے آندی ہے، پر آ جڑے تیرے اگے پاٹیاں کپڑیاں والے بیٹھے نے جنہاں نے جناب جتیاں ٹٹیاں پائیاں نے، جڑے تیرے سامنے غریب لوگ بیٹھے نے، انہاں نو دور کر دے، انہاں نو اپنے تو جدا کر دے، تے ساڈا ایک ٹائم ہونا چاہیے جس ٹائم دے اوتے اسی تواڈے نال ملاقات کریے، تے جدوں ساڈا ٹائم ہوے تواڈے نال ملاقات کرن دا انہاں چوں ایک بندہ بھی نظر نہیں آنا چاہیے. ادھر انہاں سارے مکے دیاں چودھریاں تے سرداراں نے اللہ دے نبی نو آکھیا، اللہ دے نبی فرماتے ہیں اے میرے پیارے علی جی حضور کی گل ہے، فرمایا جا تسی کاپی پینسل لے کے آؤ، مکے والے کہہ رہے ہیں اسی تہاڈا کلمہ پڑھاں گے. آپ فرماتے ہیں ٹھیک ہے مینوں منظور ہے. تے اللہ دے نبی نو کہن لگے سونیا سانو لکھ کے دے دیو، سین کر کے دیو، اسٹامپ کر کے دیو. اللہ دے نبی نے حضرت علی المرتضی نو بلایا، فرمایا علی جلدی جلدی کاپی پینسل لے کے آؤ. کاپی پینسل لے آندی جاندی اس وقت چمڑا یا قلم جس طرح بھی سی لے کے حضرت علی آئے، انج نبی پاک دے سامنے لے آ کے رکھ دیندے نے. مکے دے چودھری ایک سیر دے بیٹھے نے، حضرت بلال تے دیگر صحابہ جڑے او نبی پاک دے ایک سیر دے بیٹھے نے. آپ فرماتے نے لیاؤ لکھا دے ہو تسی کی لکھوانا چاہندے ہو. اللہ دے نبی نے گل کر دے پینے تے آسمان تو جبریل میرے پیغمبر دے کول آیا، آ کے آندا سونیا محبوبہ جلدی نہ کریا جے، سونیا حالے نہ دیاں گلاں نہ لکھیا جے. آسمان تو بڑی سخت اللہ نے وعید نازل کیتی ہے، بڑا سخت حکم نازل کر دیتا ہے. فرمایا سونیا محبوبہ اے جڑے مکے دے چودھری تے سردار نے جنہاں دے دلاں تے مورا لگ گئیاں نے، ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم. فرمایا انہاں لوگاں دے اکھاں تے مورا لگ گئیاں، دلاں تے مورا لگ گئیاں، کناں تے مورا لگ گئیاں نے، انہاں تیرا کلمہ کوئی نہیں ہو پڑھنا، تیرا نصاب کر دینی. تے اللہ نے فرمایا سونیا کبھی بھی اپنے صحابہ نو نہ چھڈی. اے میرے او تیرے پیغمبر اے سونیا محبوبہ ساتھیوں نے، سونیا جڑے صبح بھی مینوں یاد کر دے نے، جڑے شام نو بھی مینوں یاد کر دے نے، سونیا محبوبہ جویں تو کہیں میں تیری گل مندے نے. انہاں دے وچوں ویکھنا حضرت صہیب رومی نے رضی اللہ تعالی عنہ تے حضرت صہیب ماڑا بندہ نہیں سی بلکہ ماڑیاں والی زندگی نے نبی پاک دے سامنے گزاری. ایدیاں مکے دے اندر بڑیاں وڈیاں دکاناں سن، بڑا وڈا سوداگر سی. جدوں نبی پاک مدینہ چھڈ کے آگا مکہ چھڈ کے مدینے پہنچے، حضرت صہیب رومی
نہیں جان لگے. مکے والے کہندے نے جے تے مدینے جانا چاہنا ہے دکاناں بھی تیریاں سی کھولیاں نے, کاروبار بھی کھولے آئے, ہن تو جانا تے خالی ہاتھ جانا ہے. حضرت صہیب رومی فرماتے نے رضی اللہ تعالیٰ عنہ, اے مکے والے ہو, اے مکے والے ہو, مکے والے ہو, اور ساری دنیا دیاں دولتاں ایک پاسے ہون, ساری دنیا دیاں دولتاں ایک پاسے ہون, ایک پاسے میرے محمد دی جُتی دی مٹی ہووے, میں ساریاں دولتاں اپنے پیغمبر دی جُتی تو قربان کر دیاں, مینوں انہاں دولتاں دی لوڑ کوئی نہیں, مینوں تے دولتاں چاہیدیاں نے تے محمد دے کردیاں چاہیدیاں نے صلی اللہ علیہ وسلم. آقا نو اللہ فرماندے نے سونیا تیرا پیارا بلال جنہیں مارا بڑیاں کھادیاں, جنوں تدیاں ریٹاں تے لٹایا گیا, انہاں نو تو چھڈن لگیا نہ کدی نہیں انہاں نو نہ چھڈی. میرا پیارا بلال جدو گرم پتھر سینے تے رکھیا جاندا سی تے حضرت بلال کی آندے سن, اے مکے والے ہو جدو تسی گرم پتھر میرے سینے تے رکھ دے ہونا مینوں کنج معلوم ہوندا ہے, کہے بلال سینے پتھر تے پھل گلاب دسیندا, کہے بلال سینے پتھر تے پھل گلاب دسیندا, واہ واہ پیار محمد والا صلی اللہ, واہ واہ پیار محمد والا تے لولو لذتاں دیندا. سبحان اللہ. حضرت بلال آندے نے مکے والے ہو جدو تسی پتھر میرے سینے تے رکھ دے جے, لیکن محبت نبی پاک نے میرے دل دے اندر اتنی زیادہ, مینوں گرم پتھر پھل گلاب ورگا نظر آوندا ہے, مینوں تے محسوس ہی کوئی نہیں ہوندا. تے نبی پاک نو اللہ فرماندے نے سونیا اے ماڑے تے غریب صحابہ نو نہیں چھڈنا جڑے صبح شام مینوں یاد کر دے نے. ادھر اللہ نے اپنے نبی دے صحابہ دی شان دے اندر فوراً ایتاں نازل کر دیتیاں اور نالے آکھیا سونیا اے مکے دے چودھریاں نو اپنے کولوں اٹھا دیو, انہاں نو کہہ دیو تساں کلمہ تے پڑھنا کوئی نہیں, اور دفع ہو جاؤ ایتھوں جے اگر تساں کلمہ پڑھنا تے اونجی پڑھیا جے, اگر تسی کلمہ نہیں پڑھنا تے کوئی وجہ نہیں. صحابہ نو میں کبھی بھی نہیں چھڑ سکدا جنہاں نو تسی غریب تے ماڑے کہندے جے. رب آسمان تو کہہ رہا ہے انہاں غریباں دی حیثیت آسمان تے ربا اللہ تعالی عرش تے بیان کر رہا ہے, اللہ تے بہ کے مقام بیان کر رہا ہے انہاں صحابہ دا جنہاں نوں لوگ اپنی نصرت دے اندر ماڑے تے غریب تے یتیم سمجھیا کردے سن. انہاں دی شان اندر رب نے قرآن نازل فرمایا, اللہ فرماندے نے ولا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی وجهه ما عليك من حسابهم من شيء وما من حسابك عليهم من شيء فتطردهم فتكون من الظالمين وكذلك فتنا بعضهم ببعض ليقولوا أهؤلاء من الله عليهم من بيننا أليس الله بعالم بالشاكرين. ہمارے غریباں دی شان بیان ہوئی جے, اللہ نے بڑی عظمت بیان کیتی ہے. اصحاب نبی دے پیارے نے, اچھی کہہ دو سبحان اللہ. جنہوں میرے پیغمبر دے صحابہ نال پیارے نو اچھی کہو سبحان اللہ. انہاں دی شان وچ رب بولدا پیا آسمان تے بہ کے, اصحاب نبی دے پیارے نے جنہاں تن من دین تو وارے نے. اصحاب نبی دے پیارے نے جنہاں تن من دین تو وارے نے. ابو بکر عمر دی شان
لکو کیویں بیان ہوئے کیویں بیان کرا ابو بکر عمر دی شان لکو کیویں بیان ہوئے کیویں بیان کرا اے عثمان علی دی عظمت تو اے لکھ جان ہوئے جند قربان کرا سبحان اللہ اللہ لکھا جانا ہوتے صحابہ تو قربان دے اے ابو بکر عمر دی شان لوگو کیویں بیان ہوئے کیویں بیان کرا عثمان علی دی عظمت تو لکھ جان ہوئے قربان کرا لکھ جان ہوئے قربان کرا او تا سارے موتی ہیرے نے سارے موتی ہیرے نے اوتا سارے میرے پیغمبر دے صحابہ اوتا سارے موتی ہیرے نے آقا دیاں اکھیاں دے تارے نے سبحان اللہ آقا دیاں اکھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے کون غریب لوگ نے کہ جنہ دی اللہ نے عظمت بیان کیتی ہے مساکین لوگ کون نے میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک اکثر دعاواں کریا کر دے اللہم احیلی مسکینا وامتنی مسکینا واحشرنی فی زمرت المساکین نبی پاک اکثر دعاواں کریا کر دے اللہ میرا جینا مسکینہ دے اندر اللہ میرا مرنا مسکینہ دے اندر اللہ اگر قیامت دے دن اٹھا تے مسکینی حالت دے اندر اسی طرح حضرت یوسف نبی نے بھی دعا کی تھی اندے نے اللہ میں تیرے کو دعا کرنا وا توفانی مسلمہ وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ ایویں نبی پاک کہندے نے اللہ مینوں موت آئے تے مسکین ہوواں اللہ میں زندہ رہواں تے مسکین ہوواں اللہ اٹھا تے مسکینہ دے اندروں اٹھا ادھر نبی پاک فرماندے نے او میرے صحابیو اللہ دا شکر میں کرنا وا میں کدے اپنے صحابہ نو دور اپنے تو نہیں کر دیتا اللہ نے فوراً مینوں کہہ دیتا ہے سونے انہاں صحابہ نو اپنے تو دور نہ کری ماڑے نے تے کی ہویا اے ہوئی تے تیرے کام ہوندے نے ماڑے تے تیری ہیلپ کر دے نے مدد کر دے نے قدم قدم تے تیرے نال رہندے نے سونیا انہاں نو کبھی انہاں دے مگر لا کے حقیر نہ سمجھی پتہ چلیا جنہ کول پیسہ اج دنیا دے اندر ہے او لوگوں غریباں نو تنگ نہ کریا جے ماڑے نو کبھی تنگ نہ کریا جے مسکیناں نو کبھی تانے نہ ماریا جے یتیماں تے کبھی بھی ظلم نہ کریا جے رب آسمان تے بہ کے انہاں دی شان دے اندر قرآن نبی پاک دے نازل کردا ہے پیا امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے سونیا تسی ہر ویلے ایہو ہی دعا کر دے جے کی وجہ ہے آپ فرماندے نے عائشہ میں کہاں دعا کرنا وا جڑے لوگ امیر ہون گے جڑے لوگ امیر ہون گے نیک بھی ہون گے انہاں تو پہلا اے ماڑے نیک لوگ غریب لوگ یتیم تے مسکین لوگ انہاں امیر لوکاں تو 500 سال پہلا جنت دے اندر چلے جان گے میں کہاں دعاواں کرنا حالاں میرے پیغمبر دا بڑا شان تے مقام ہے لیکن اس کے باوجود نبی پاک تینوں مینوں درس دے رہا میں اللہ اللہ حالی بھی نہیں جے سمجھے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم امام ترمذی نے اس حدیث نو حسن درجے دی حدیث آکھیا ہے اللہ دے نبی دا صحابی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں اللہ دے نبی فجر دی نماز پڑھان واسطے لیٹ ہو گئے صحابہ صفاں دے اوتے بیٹھے نے سارے انتظار کر رہے ہیں ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو تھوڑی تھوڑی روشنی ہو گئی اللہ دے نبی جلدی جلدی حجرے چوں نکلے آپ
سیدھا مسجد دے اندر آئے آپ مصلے تے کھڑے ہو گئے صحابہ نے سینہ انتظار کیتا تے کیتے صبح دا سورج ہی نہ نکل آئے انی لیٹ اسا فجر دی نماز پڑھی اللہ دے نبی نے مختصر نماز پڑھائی 2 رکعتاں فجر دیاں پڑھائیاں نماز پڑھان تو بعد آپ کھڑے ہو جاندے نے خطبہ دیندے نے آپ فرماندے نے صحابیو تسی جایا جے نا ایتھے ہی بیٹھ جو میری گل سن کے جایا جے جی سونیا گل کی ہے اللہ دے نبی فرماندے نے اللہ نے خواب دے اندر مینوں اپنے کول بلایا خواب دے اندر میں ویکھ رہا وا اللہ نے مینوں ڈائریکٹ زیارتاں کروا دتیاں نے خواب دے اندر نبی پاک جاگ دے نہیں پئے معراج والا واقعہ ہو رہے اے اس تو ہٹ کے حدیث ہے اللہ دے نبی فرماتے نے اللہ جنوں چاہے خواب دے اندر اپنی زیارت کروا دے لیکن انسان زندہ ہوئے جدو انسان چلدا پھردا گلاں کردا اودوں اللہ نو ڈائریکٹ نہیں دیکھ سکدا رب نے قرآن اندر آکھیا اللہ دے نبی فرماتے نے میں اتنا قریب ہو گیا اتنا قریب ہو گیا فَإِذَا أَنَا بِرَبِّي فِي أَحْسَنِ صُورَةٍ میں اللہ نو ویکھیا اتنا قریب ہو گئے اللہ بڑی خوبصورت مینوں نظر آ رہا ہے تے اللہ فرماتے نے سونیا ذرا ادھر اپنے سجے پاسے نظر دے مارو میں سجے پاسے نظر ماری ہے تے کچھ فرشتیاں دی جماعت آپس اندر گلاں کر رہی ہے لڑدے تے جھگڑدے پے نے اللہ دے فرماتے نے سونیا اے جڑے فرشتے نے کیوں لڑ رہے نے یختصمو مل الاعلی اے فرشتے کیوں لڑدے پے نے وجہ کی ہے آندے نے اللہ جاندا ہے اللہ مینوں نہیں پتا غیب دا علم تواڈے کول ہے دوسری واری رب نے پھر آکھیا تیسری واری پھر آکھیا آپ فرماتے نے میں تھوڑیاں جنیاں گلاں سنیاں فرشتے لڑدے سن پئے تے میں آکھیا سونیا مینوں پتا چل گیا کیوں جھگڑا کر رہے ہیں فرمایا اے بنی آدم دی جناب نیکیاں تے اجر لکھن تو جھگڑ رہے ہیں اللہ دے نبی فرماتے نے میں ویکھیا فرشتے لڑ رہے ہیں تے 2 گلاں تو لڑ رہے ہیں سب تو پہلے آپ فرماتے نے فرشتے کہہ رہے ہیں میں اجر پہلا لکھنا دوجا کہندا میں لکھنا تیجا کہندا پہلا میں لکھنا ہے اے تے درجات بلند کرنے نے میں نے کیا رب دے سامنے پہلا پیش کرنیاں نے سب تو پہلا آپ نے فرمایا او میری امت دے اندر بندہ نیک مومن بندہ جڑا اپنے گھر دے اندروں وضو کر کے ہوندا ہے اتیان المساجد وضو کر کے پھر مسجد دے اندر آ جاندا ہے فرضی نماز پڑھدا ہے نماز پڑھن تو بعد جلدی اپنے گھر دے اندر واپس نہیں جاندا کاروبار دی طرف واپس نہیں جاندا بلکہ میرے پیغمبر فرماندے نے اوتھے بیٹھ جاندا ہے والجلوس فی المساجد بعد الصلاۃ فرمایا نماز تو بعد اپنی جگہ تے بیٹھ جاندا ہے جنی دیر تک بیٹھا ہے تے ایسرا ذکر اذکار کری جاندا ہے کسی نال گل ہی کوئی نہیں کردا تے نبی پاک فرماتے نے جنی دیر تک وہ بیٹھا رہندا نماز پڑھن تو بعد رب دے فرشتے دے کول آ جاندے نے فرمایا او دے واسطے دعاواں کردے نے اللہم اغفر لہ اللہ اس بندے نو معاف کر دے اللہم ارحمہ اللہ دے تے رحمت نازل کر دے اللہم اغفر لہ اللہ اس بندے دے گناہ معاف کر دے فرمایا فرشتے دے واسطے دعاواں کردے رہندے نے تے دوسرے نمبر تے میرے پیغمبر فرماندے نے اللہ دے نبی فرماندے نے سونیا ربا اے دوسرا جھگڑا نیکیاں لکھن دا اے کر رہے ہیں آپ فرماندے نے الذی اتاما ونعم الکلام والصلاۃ فی اللیل والناس نیام آپ فرماندے نے اور جیڑا بندہ دنیا تے کسے غریب بندے نو روٹی کھواندا ہے یا کسے یتیم بچے دی کفالت کردا ہے یا کسے مسکین بندے دا بھلا کر دیندا ہے غریباں دا بھلا کردا ہے فرمایا آسمان دے فرشتے آسمان دے فرشتے او بندہ جڑا غریباں دی مدد کرن والا مسکیناں دا خیال کرن والا یتیماں دی کفالت کرن والا فرمایا فرشتے آسمان تے عرش دے بالکل قریب بیٹھ کے اس بندے دا اجر لکھ دے نے تے نالے دعاواں کر دے نے سبحان آسمان تے بیٹھ کے اور یتیماں تے مسکیناں تے غریباں تے ظلم کرن والے ہو اے ظالمو یتیماں تے غریباں تے جناب مساکین تے ظلم تے تشدد کرن والے ہو سمجھو دنیا دے اوتے انہاں لوگوں دا بھی کوئی حق ہے وے انہاں دا بھی مقام تے شان رب نے بیان کیتا ہے نبی پاک نے بیان کیتا ہے حال بھی نہیں سمجھے میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم. ادھر میرے وال دیکھو, جمعے دے اندر آؤں دا مقصد یہ ہوتا ہے کچھ نہ کچھ پلے پہ جائے. دعا کر اللہ سارے جڑے دنیا تے لوگ نے اور جڑے غریباں تے ظلم کرتے ہیں, یتیماں تے مساکین دا حق کھاندے نے, اللہ ہدایت عطا فرما دے تے سانو اللہ توفیق عطا فرمائے اسی بھی خدمت کریے. اور رب دا قرآن ہے تے نبی پاک دا سچا فرمان ہے. اللہ دے نبی فرماتے نے پتہ چلیا ایک قبیلہ مسلمان ہویا, یہ سمجھو سارا پنڈ مسلمان ہو گیا ہے. نبی پاک دا انہاں کلمہ پڑھ لیا ہے, لیکن کلمہ پڑھن تو بعد قحط سالی اس پنڈ دے اندر آ گئی ہے. یتیم تے مسکین لوگ بھی نے. فرمایا سارا پنڈ ہی غریب ہو گیا ہے تے ال قریب اللہ دے نبی فرماتے نے مینوں خدشہ ظاہر ہو گیا. اسلام انجی چھڈن لگے سن کہ ایسا کلمہ پڑھ کے بھکھاں کٹنیاں نے, سانو کی فائدہ ہے. نبی پاک نو پتہ چلیا آ مدینے دے اندر زید نامی یہودی نو بلاندے نے. فرمایا اوے زید جی. فرمایا آقا کی گل ہے؟ سونیا میں تینوں کہنا چاہنا مینوں اینی رقم دے دے, پیسے دے دے تے میں پیسے تیرے کو ادھار لینا چاہنا, پھر تینوں میں دے دیاں گا. انہیں پیسے دے دیتے نے. اللہ دے نبی خود چل کے گیا نے. او پیسیاں والے ہو, دولتاں والے ہو, او مربے تے کوٹھیاں والے ہو, سنیو جے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی سیرت, آپ دا جناب دنیا دی اندر آپ دی سیرت اور آپ دا کردار, آپ دا اخلاق, آپ دا رویہ انسانیت دے اوتے کی سی. اللہ دے نبی نے پیسے پڑے نے. اللہ دے نبی ٹردیاں ٹردیاں پنڈ دے اندر داخل ہو جاندے نے. سارے پنڈ والےاں نوں آواز دتی ہے, فرمایا جو میں محمد دنیا تے آ گیا تواڈے کول آ گیا وا. نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں کول جا کے بیٹھ گئے, آپ نے پیسے تقسیم کر دیتے نے. اور مکی مسل والے ہو کنے میں اپنی اکھاں نال ایسے کر ویکھے نے جڑے دولتاں دی خاطر کوئی مرزئی ہو جاندا ہے, کوئی شیعہ ہو جاندا ہے, کوئی یہودی بن جاندا ہے, کوئی جناب عیسائی بن جاندا ہے, او کوئی ہندو بن جاندا. دی وجہ کی ہے اج تو تے میں اسلام نو اس انداز نال پیش کر رہے ہیں. لوگ سمجھتے نے پتہ نہیں ہے جدا اسلام ہے. نہیں نہیں, اسلام کی دعوت دیندا ہے, اسلام کی پیغام دیندا ہے. رب دا دین سانو کی سکھاندا ہے. نبی پاک دی سیرت دیکھو, اللہ دے نبی نے سارے پنڈ دی مدد کیتی ہے. نال دے محلے والا اگر کوئی بھکھا مردا ہوئے, کوئی بندہ نہیں جے پوچھدا, نبی پاک نے ساری رقم مدد تقسیم کر دیتی ہے. تے زید نامی یہودی بندہ اپنی تاریخ تو پہلے ہی نبی پاک کو لا جاندا ہے, گل دے اندر صافا پا لیندا ہے. کول میرے عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیٹھے نے تے دل دے اندر آیا میں دی گردن اڑا دیاں. فرمایا نہ میں کچھ نہ کھی, میں دے کول پیسے ادارے لینے, میں پیسے نو واپس کرنا چاہنا وا. آپ فرماتے نے اور شاید تیرے میں پیسے واپس کر دیاں گا, حالی تے تاریخ بڑی دور پئی ہے. آندا نہیں نہیں مینوں پہلا پیسے چاہیے نے, میں پہلے ہی لینا چاہنا وا. تے نبی پاک فرماتے نے او یہودی او زید پیارے آ, او پیسے میں تے نہیں کھادے بلکہ میں محمد نے لوکاں وچ تقسیم کیتے نے, میں تے اوتھے تقسیم کر کے آیا وا. اے جڑا زید نامی یہودی ہے آندا سونیا میں تانوں ویکھنا چاہنا سا, تواڈیاں صفاتاں تواڈے اوصاف میں تورات اندر پڑھے نے. میں عالم دین یہودیاں دا وا لیکن ساری صفاتاں میں پڑھیاں نے. سونیا میں ہاتھ کھڑے کر کے کہہ رہا میں تہاڈا کلمہ پڑھنا چاہنا وا. سونیا تہاڈیاں صفتاں مینوں بڑیاں سونیاں لگیاں نے. اوتھے کھڑیاں ہو کے آندا جڑی میں قرضہ تانوں سمجھ کے دولت دی پیسے دیتے اللہ واسطے میں خرچ کر دیتے نے, میں معاف کر دیتے نے, رب دے رستے اندر قربان کر دیتے نے. من الذی یقرض اللہ قرضا حسنا, میں اللہ دے رستے اندر خرچ کر دیتی ہے. تے دوسرے نمبر تے سونیا میں تہاڈی سیرت پڑھی ہے تے میں یہی کہنا چاہنا وا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ. اوتھے کھلوندا کھلو کے میرے نبی دا کلمہ پڑھدا تے آپ دا مرید بن جاندا ہے. پتہ چلیا اگر کوئی بندہ ماڑا ہوئے او دی مدد کس نہ کرنی, نبی پاک دی سیرت دستی ہے. حالی بھی نہیں سمجھے میرے اور تساں دے پیر عمر سے جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی دعا نماز تو بعد کر دے کیڑی دعا فرمایا اللہم انی اسألک فعل الخیرات وترک المنکرات وحب المساکین اللہ میں نیکیاں کرنا میرے دل دے اندر غریباں دی یتیماں دی مسکیناں دی اللہ محبت پیدا کر دے اللہ میں مدد کردا کردا دنیا تو چلا جاواں اللہ میرے لکھے دے اندر میرے نامہ اعمال اندر اللہ نیکیاں ہون تے غریباں دی مدد کر دیا مسکیناں دی مدد کر دیا یتیماں دی کفالت کر دیا اللہ موت آئے تے ایسی حالت دے اندر موت آئے نبی پاک نماز تو بعد دعا کریا کر دے اللہ اللہ تو میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے تے غریب تے مسکین ہو گئے غریب اس بندے نوں کہندے نے جڑا بیچارہ روٹی کھان تو تنگ ہوئے مزدوری لبن جاندہ ہے کام نہیں چلدا یا او بندے جڑے کسے دے ماتحت کام کردے نے پہلے تے غلام ہوندے سن انہوں غلام والا کام بھی مک گیا اللہ وہ جڑے لوگ ماتحت کام کرتے ہیں نا کسی چودھری صاحب دے کسی جناب منشی صاحب دے یا کسی بزنس مین سوداگر تاجر آدمی دے تھلے یا کسی کوٹھیاں بنگلیاں اندر یا کسی دکاناں اندر نبی پاک فرماندے جڑے کام کروا دے اے ماڑے لوگ ہوندے نے تے انہاں نال نہ تسی بھلا کریا کرو انہاں نوں بجائے تانے دین دے مینے دین دے یا انہاں نوں تسی تنگ کرن دی بجائے انہاں دی مدد کریا کرو اسٹینڈ کرو انہاں نوں تسی ہندو ویکھو گے یہودی ویکھو گے کوئی انہاں دی جناب کسے ملک دے اندر ایک چڑی بھی مر جائے نا اس ملک جو اڈ کے آ کے تو ساری حکومت کھڑی ہو جاندی بھی ساڈے ملک جو چڑی اتنے آ کے کیوں مری اے پوچھدے نے پاکستان والے ہو او تانوں رب نے دین عطا فرمایا او تہاڈا بھی ہوئی کردار ہونا چاہیے جو میرے مصطفیٰ دا ہے صلی اللہ علیہ وسلم تو اللہ دے نبی فرماندے نے غریب لوگ نے تو کل قیامت دن سوال ہونا ہے کہ تیرے تھلے 50 بندے سن 10 سن 2 سن 1 سی کی انہاں سلوک کر کے آیا تے کی جواب دیو گے اللہ نو جو ساری دنیا کھڑی ہوئے گی اے جواب دے سی انہوں ماریا سی گالاں کڈیاں سن مندا بولیا سی اے جواب رب نو دیو گے اور نبی پاک دے سامنے کہڑے منہ لے کے کھڑے ہو گے جب حوضے کو ستے نبی پاک نے پانی پلانا ہے اور مسکین بندہ ہوئے کہ جڑا ایک ٹائم دی روٹی کما کے کھا لیندا اگوں پھر صبح دیہڑی کرن ٹر جاندا ہے اے بندہ مسکین ہے جدے گھر دے اندر ایک ٹائم دا کھانا موجود ہوندا ہے تو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسے مساکین لوگ انہاں نال بھی بھلا کریا کرو تے یتیم بچہ میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور جڑے یتیماں دا مال کھاندے نے سورۃ النساء دے اندر فرمایا ان الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا فرمایا جڑے یتیماں دا مال کھاندے نے جنہاں دے ماپے ٹر گئے جڑے یتیماں دا مال کھا کے ہڑپ کر جاندے نے فرمایا اپنے ٹھڈ دے اندر او لوگ جہنم دی اگ پر رہے نے مکی مسجد والے ہو اے قرآن دی آیتاں تواڈے واسطے نہیں اے قرآن دی آیتاں دا عمل کرنا تے حدیثاں دا عمل کرنا عام لوگاں واسطے نہیں بلکہ بڑے بڑے شیوخ الحدیث وہ بھی عمل نہ کرن گے اللہ دی قسم وہ بھی رب دی پکڑ دے اندر آ جان گے کوئی جماعت دا مفتی ہوئے علامہ ہوئے پروفیسر ہوئے یا کوئی جج تے وکیل ہوئے یا کوئی ڈی ایس پی دنیا دے اوتے ہوئے جیڑا بھی بندہ دنیا تے کسے یتیم تے ظلم کرے گا یا کسے یتیم دا پیسہ تیلا کھا جائے گا اللہ دی قسم رب کبھی بھی انہوں معاف نہیں کرے گا اور نبی پاک فرماتے نے آنا وقافل الیتیم صحیح مسلم تے بخاری دی حدیث ہے آپ فرماتے نے جویں دو انگلاں کٹھیاں میں جڑا بندہ دنیا تے کسے یتیم دی کفالت کردا مر جائے گا تے جنت دی اندر میرے نال انج ہوئے گا جویں دو انگلاں اکٹھیاں میں انہیں جنت دی اندر میرے نال جائے گا اور ایک دن عید دا دن میرے مرشد پاک اپنے پیارے نواسے حضرت حسن حسین رضی اللہ تعالی عنہ دے نال آقا جا رہے نے عید دی نماز پڑھنے واسطے ویکھیا چھوٹے چھوٹے بچے کھیڈ رہے ہیں اللہ دے نبی نے ویکھیا ایک نکر دی اندر دیوار دے نال اس طرح ایک بچہ ہے ٹوٹی جی جُتی پائی ہے کپڑے انہیں پاٹے جے پائے نے گندی دی حالت ہے روئی جاندا ہے آپ فرماتے ہیں
ओए पुत्रा गल की है, अज ईद का दिन है, अज सारी दुनिया खुशी मना रही है, अब तू क्यों नहीं कपड़े चंगे पाए, तू क्यों नहीं जुत्ती चंगी पाई? ते आंदा सोनिया मैं की अपने दुख दसा, केड़ा कोई दुख मेरे सुनने वाला है? आप फरमाते ने कोई नहीं सुनने वाला, मैं जो है वह सल्लल्लाहु अलैहि वसल्लम। फरमाया मैनू दस की होया? आंदा सोनिया मां भी कोई नहीं मर गई है, बाप भी कोई नहीं मर गया है, भैन भाई भी कोई नहीं, वो भी कोई नहीं, अपने भी छड़ गए ने, बेगाने पुछदे ही कोई नहीं। अल्लाह दे नबी ने इस बच्चे नूं सीने नाल लाया और अपने घर दे अंदर ले जांदे ने। अल्लाह अल्लाह बच्चा बोल के नबी पाक नूं की कह रहा है? फरमांदे ने वेखिया एक यतीम नमान कपड़े पाए लीरा, अज ए पुत्र ईद दिहाड़े एक ही हाल बनाया, ते हुन तोता ते खस्ता हाल फकीरा। ए पुत्र अज ईद दिहाड़े एक ही हाल बनाया, कहन लगा मैं की दुख बुला, मर गई ना प्यो मेरा, कर साडे विच पिया उजाड़ा ते खाली हो गया बेड़ा। नबी पाक ने अपने घर के अंदर जाके चंगी जुत्ती पवाई है, चंगी अल्लाह दे नबी ने रोटी खवाई, कपड़े साफ सुथरे पाए ने, फिर भी रोई जांदा। आप फरमाते हुण की गल आंदा सोनिया सारा कुछ मिल गया पर मां फिर भी नजर नहीं आउंदी, फिर भी बाप नजर नहीं आउंदा। आप फरमाते ने कोई गल नहीं, कोई गल नहीं, अगर तेरा मां प्यो दुनिया दे कोई नहीं, मैं मुहम्मद तेरा बाप आ, रूहानी बाप आ, ऐ तेरी मां ऐशा रूहानी मां है। ऐ बच्चा खुश हो जाता है, खेडना शुरू कर देंदा है। आप फरमाते ने कायनात वाले हो यतीमां की कफालत करनी है, क्यों करनी? मेरे पैगंबर खुद यतीम सन, रब दा कुरान ऐलान कर दे। अल्लाह फरमाते ने अल्लाह यजद का यतीम फआवा व वजदका ज़ालन फहदा व वजदका आइलन फअगना फअम्मल यतीम फला तकहर व अम्मा साइल फला तनहर व अम्मा बिनिअमत रब्बिका फहदिस। फरमाया दुनिया ते रह के जेड़ा बंदा गरीब है, मस्कीन है, यतीम है, अपनी नजर अंदर हकीर ना समझे आजे, बल्कि प्यार करे आजे, खिदमत करे आजे, इन्हां दा तुसी ख्याल करो, अल्लाह क़यामत दे दिन तुहाडा ख्याल करेगा। अगर दुनिया ते तुसी इन्हां दी मदद करोगे, क़यामत दे दिन मैं रब तुहाडीआं मददां करांगा। अल्लाह कोलों दुआ करो, अल्लाह सानू सारिआं नू इन्हां माड़े लोगां दी अल्लाह खिदमत करन दी तौफीक अता फरमाए, इज्जत करन दी अल्लाह तौफीक अता फरमाए, मकाम समझन दी अल्लाह तौफीक अता फरमाए। अकूलु कौली हाज़ा अस्तगफिरुल्लाह ली व लकुम व लिस्साइरिल मुस्लिमीन।